والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم. ایک باری درود پاک پھر پڑھو. صلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمۃ للعالمین. نبی کا گھرانہ بڑی شان والا. اب سب پڑھ لیں. نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا. نبی کا گھرانہ بڑی شان. خدا کی قسم کھا کے کہتا ہوں یارو. خدا کی قسم کھا کہ کہتا ہوں یارو. ہے زینب کا نانا بڑی شان والا. ہے زینب کا نانا بڑی شان والا. ہے یہ آستانہ بڑی شان والا. نبی کا گھرانہ بڑی. جو صدیق دیکھا تو بولی یہ دنیا. جو صدیق دیکھا تو بولی یہ دنیا. نبی کا دیوانہ بڑی شان والا. نبی کا دیوانہ بڑی شان ہے یہ آستانہ بڑی شان والا. کہہ دے نبی کا گھرانہ بڑی شان. حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی سوئی گم ہوئی. اندھیرا سی. حضور علیہ السلام آئے. حضور دے چہرے دی برکت نال ایسا چانن ہویا او جڑی سوئی نظر نہیں سی آ رہی سامنے چمکن لگ پئی. جو گم تھی اندھیرے میں شے مل گئی ہے.
جو گم تھی اندھیرے میں شے مل گئی ہے آقا تیرا مسکرانا بڑی شان وار تیرا مسکرانا بڑی شان ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا خدا نے جنہیں عرش پر ہے بلایا خدا نے جنہیں عرش پر ہے بلایا میرے آقا تیرا آنا جانا بڑی شان والا تیرا آنا جانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان واجب الاحترام قابل صد احترام نوجوانوں بزرگوں دوستوں اللہ تبارک و تعالی قرآن مجید پڑھن سمجھن اور عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ ملک پاکستان تے اپنا خصوصی رحم اور اپنا فضل فرمائے قرآن مجید دی جو آیات میں آپ حضرات کے سامنے تلاوت کیتیاں نے اللہ تعالیٰ مینو حق اور سچ بیان کرن دی اور خلوص اللہ تبارک و تعالیٰ عطا فرمائے اللہ تعالیٰ نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٍ جڑے اللہ دی راہ وچ ذبح ہو جان قتل ہو جان شہید ہو جان انہاں نو مردہ نہ کہو بل احیاء بلکہ وہ زندہ نے ولیکن لا تشعرون لیکن توانوں انہاں دی زندگی دا شعور نہیں ایک اور مقام تے اللہ تعالیٰ نے اسے عنوان نو انج بیان فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ اللہ تعالیٰ نے فرمایا جڑے اللہ دی راہ وچ ذبح ہو جان شہید ہو جان انہاں نو مردہ گمان بھی نہ کرو کہنا تے بعد ہی گل ہے نا مردہ گمان کرن تو بھی اللہ تعالیٰ نے منع فرما دیتا وہ زندہ نے بولو شہید زندہ نے جدو عام شہید زندہ نے تے پھر شہید کربلا تے بدرجہ اولا زندہ نے اور واقعہ کربلا اسلامی تاریخ ہی نہیں بلکہ دنیا دی تاریخ دا ایک انوکھا واقعہ ہے دنیا دی تاریخ میں نہ ایسا واقعہ کدی پہلے رونما ہویا اور نہ کدی ہوئے گا 72 افراد شہید ہوئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ اور آپ دے رفقا دے سرانوں نیزیں تے چڑھایا گیا اور ایک رات یہ لوگ اوتھے ٹھہرے یزیدی ایک رات میدان کربلا وچ رہے انہاں اپنے مقتولین نو جنازہ پڑھ کے دفن کیتا اور شہدائے کربلا دے پاک جسمانو بے گورو کفن چھوڑ دیتا ایک رات اٹھے رہے اگلے دن حضور علیہ السلام دی اولاد پاک بیبیانو آپ نو اونٹاں تے چڑھا کے سرانو نیزے تے چڑھا کے عبید اللہ ابن زیاد کوفہ وال روانہ کیتا گیا رات دے ٹائم میں کوفے پہنچے اور انتظار کرن لگے کہ عبید اللہ ابن زیاد دا دربار لگے اور اسی اس ساری کاروائی میدان کربلا دی واقعہ کربلا عبید اللہ ابن زیاد نو پیش کر دئیے صبح ہوئی عبید اللہ ابن زیاد دا دربار لگا کوفے دے بڑے بڑے لوگ عمراء آئے سرکردہ لوگ جمع ہو گئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ دے سر انور نو ایک تشت وچ رکھ کے سونے دے تشت وچ رکھ کے عبید اللہ ابن زیاد دے سامنے پیش کیتا گیا ابن زیاد دے ہاتھ وچ چھڑی سی انہیں چھڑی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو آپ دے دنداں تے پاک آپ دے چہرے انور تے دنداں تے مارن لگ پیا حضور علیہ السلام دے صحابی حضرت زید بن ارقم رضی اللہ عنہ آپ اس وقت دربار موجود سن ضعیف ہو چکے سن بڑھے ہو چکے سن آپ موجود سن آپ نے جدو اس بے ایمان اور اتنی بے ادبی اور گستاخی نو ویکھیا آپ اٹھ کے کھڑے ہو گئے آپ نے فرمایا بے ایمان جنہ دنداں تے توں سوٹی مار رہے ہیں چھڑی مار رہے ہیں خدا دی قسم میں اپنی آنکھاں نال حضور علیہ السلام نو انہاں نو چم دیاں ویکھیا
فرمایا بے ایمان پیچھے کر لے. ابن زیاد کہنے لگا اگر تو بڑھا نہ ہوندا میں تینوں ہنے قتل کر دیندا. فرمایا ظالم بے ایمان تینوں میرے بڑھاپے دا تے خیال آیا ہے تے حضور دی نسبت دا تینوں خیال نہیں آیا, تینوں حضور دی اولاد دا لحاظ نہیں آیا, تینوں آل رسول اور نواس رسول دا تینوں خیال نہیں آیا. ابن زیاد دی نظر پئی امام زین العابدین تے, کہنے لگا ہے جوان کیڑا ہے؟ انہوں دسیا گیا کہ حسین دا پتر ہے, بیمار سی ساڑھے مقابلے تے نہیں آیا. ابن زیاد کہنے لگا پکڑو انہوں قتل کرو, میں نہیں چاہتا انہوں دا کوئی جوان باقی رہے. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلام جدو ابن زیاد نے حکم دیتا حضرت امام زین العابدین رضی اللہ عنہ قتل کرن دا جلاد اگے ودے. حضرت سیدہ زینب سلام اللہ علیہ آپ نے امام زین العابدین نو اپنی گود وچ لے کے فرمایا او ابن زیاد خبردار اپنے سپاہیاں نو پیچھے کر لے, ہن تے ظلم دی انتہا ہو چکی ہے. ایک جوان ساڈے نال محرم موجود ہے, اگر اے بھی شہید ہو جائے گا ساڈے نال محرم کوئی باقی نہیں رہے گا, نالے حسین دی اولاد پھر سلسلہ کیویں چلے گا. فرمایا اگر تو انہاں نو پیچھے نہ کیتا واپس نہ کیتا میں اللہ دی بارگاہ وچ ایسی دعا کراں گی ہنے عذاب نازل ہو جائے گا. ہونا تے ہوندا ہے جو اللہ دی رضا ہوے, جو اللہ دی منشا ہوے. ان اللہ علی کل شیء قدیر. اللہ تعالیٰ نے ابن زیاد دے دل وچ اس موقع تے ایسا روب ڈالیا وہ اس کام تو باز آ گیا. بہرحال ابن زیاد کہنے لگا انہاں سرانو دارالعمارت دے دروازے تے لٹکاؤ اور پھر انہاں قافلے آلیاں نو انہاں سرانو کوفے دے بازاراں وچ پھیلاؤ اور لوگاں نو وکھاؤ کہ جنہاں لوگاں یزید دے خلاف آواز اٹھائی انہاں دا اشر ویکھو. جدو کوفے دی گلیاں وچ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے خانوادے انہاں پاک باز عورتاں نو پھرایا گیا. کوفے دے لوکاں نے اپنی چھتاں تے چڑھ کے رونا شروع کر دیتا, پٹنا شروع کر دیتا. ہائے ہائے اسی تے انہاں نو بلان والے, خط لے کے بلان والے ہن شہید ہو گئے نے, ذبح ہو گئے نے. نواسہ رسول تے اور آل خانوادہ رسول تے بڑے ظلم ہوئے نے. جدو رونا پٹنا شروع کر دیتا حضرت سیدہ زینب سلام اللہ علیہا آپ نے سواری والے نو فرمایا ذرا سواری روک گئی. آپ نے خطبہ ارشاد فرمایا او کوفے دے لوگو دسو سانو خط لے کے بلاؤن والا کون ہے؟ جدو امام مسلم بن عقیل حسین ابن علی دے نمائندے بن کے آئے پھر انہاں دے ہاتھ بیعت کرن والا کون ہے, پھر انہاں دا ساتھ چھڈن والا کون ہے؟ تسی او لوگو جنہاں نے خط لے کے بلایا امام مسلم دے ہاتھ بیعت کیتی, پھر انہاں نال بے وفائی کیتی, غداری کیتی, پھر میدان کربلا وچ نواسہ رسول نو ظلمن شہید کرن وچ مدد کی تھی. اگر تسی ہون کالی رون دے ہو, ہون کالی پٹ دے ہو, آپ نے فرمایا میں دعا کرنی ہاں تسی قیامت تک انجی رون دے ہی پٹ دے رہو. اور آپ دی دعا دا اثر ویکھو, آپ دی دعا دا گلی گلی چوک چوک چوراہے چوراہے ویکھو آپ دی دعا دا اثر. حضرت سیدہ زینب سلام اللہ علیہ آپ نے خطبہ ارشاد فرمایا اور آپ گزر گئیاں. 600 کلومیٹر دا سفر تھی کوفے تو دمشق دا. کنے 600 کلومیٹر, یعنی ابن زیاد اور یزید دے دربار دا 600 کلومیٹر اور 600 کلومیٹر دا سفر طے کروایا گیا. نیچے رکھو, 600 کلومیٹر دا سفر طے کروایا گیا. اونٹاں دیاں پشتاں تے حضرت سیدہ فاطمہ آپ دے گھر دیاں عورتاں نو حضور دی اولاد نو ننگیاں پشتاں تے سوار کر کے 600 میل دا سفر طے کروایا گیا. اللہ اکبر. یزید دے دربار وچ پہنچے تے یزید دے دربار وچ حضرت امام زین العابدین دا ایک بڑا معروف خطبہ ہے, بڑا مشہور خطبہ. آپ نے جمعہ دا دن, جمعہ دا ٹائم یزید نے اجازت دیتی تے حضرت امام زین العابدین نے آپ نے خطبہ ارشاد فرمایا احذرکم الدنیا وما فیہا فانہا دار الزوال. لوگاں نو خطاب فرمایا. اچھا تو قابل توجہ بات, لوگاں عام لوگاں نو پتہ ہی نہیں سی کہ لوگ کون ہیں. عام لوگاں نو اس تو بے خبر سی کہ لوگ کون ہیں, بس صرف اعلان کیتا گیا جی یزید کے خلاف ہے وہ لوگ نے جنہاں آواز اٹھائی. تو امام زین العابدین نے موقع غنیمت سمجھا کہ میں اپنا تعارف کرواواں کہ اسی کون.
حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اللہ تعالیٰ دی تعریف بیان کی تھی اور لوگانو فانی دنیا تو بے رغبتی دا آپ نے اظہار فرمایا، لوگانو ترغیب دیتی، اور اس تو بعد آپ نے فرمایا ایوہ الناس من عرفنی فقد عرفنی ومن لم یعرفنی فعارف بنفسی، فرمایا جڑے سانو جان دینے ہوتے جان دینے، جڑے نہیں جان دے او بھی جان لو، انا علی ابن الحسین ابن علی، انا ابن فاطمہ الزہرا، انا ابن خدیجہ الکبریٰ، انا ابن من صلی علیہ بملائکۃ السماء، فرمایا میں حسین ابن علی دی اولاد، میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا نواسا، میں فاطمہ الزہرا دی اولاد، میں خدیجہ الکبریٰ دی اولاد، میں اس محبوب دی اولاد جنہ تے آسمان دے فرشتے بھی درود پڑھ دینے۔ آؤ لوگو سنو ذرا ویکو تے صحیح، ذرا سنو تے صحیح اسی کون، یہ سر کنہ دے کٹے نیزیاں تے چڑھائے جا چکے نے، یہ ظلم کنہ تے کیتا گیا ہے۔ آپ نے فرمایا انا ابن من دنا فتدلّا فکان قاب قوسین او ادنا، انا ابن صاحب الشفاعۃ الکبریٰ، انا ابن صاحب الحوض واللواء، انا ابن صاحب الدلائل والمعجزات، انا ابن صاحب القرآن والکرام۔ میں اس محبوب دی اولاد جنہ دے سینے تے رب العالمین نے قرآن نازل فرمایا ہے۔ یزید نے ویکھیا کہ انج دیاں گلاں سن کے اے تے معاملہ بگڑ جائے گا۔ یزید نے مؤذن نو آرڈر کیتا اذان پڑھ، اذان پڑھ، او اذان پڑھن لگا، جمعہ دا ٹائم، جدوں اذان پڑھدا پڑھدا پہنچیا نا، اذان پڑھدا پڑھدا جدوں پہنچیا اشہد ان محمد رسول اللہ، اذان پڑھدا پڑھدا جدوں انہاں لفظاں تے پہنچا اے جملہ ادا کیتا، حضرت امام زین العابدین نے فرمایا او مؤذن تینوں قسم پیدا کرنے والے دی چپ کر جا، خاموش ہو جا۔ او چپ کر گیا۔ آپ نے یزید نو مخاطب کر کے فرمایا یا یزید کان محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جدی ام جدک، فرمایا اے جس محبوب دا اذان وچ نام لیا جا رہا ہے، جنہ دی رسالت کی گواہی دیتی جا رہی ہے، یزید دا سے تیرا نانا ہے یا میرا نانا ہے؟ یزید بہرحال خاموش، انہیں سمجھیا معاملہ بگڑ جائے گا، بہرحال انہیں معاملہ کلوز کیتا اور 1000 سوار دے نال، 1000 اپنے لشکری نال قافلہ مدینہ شریف وال روانہ کر دیتا۔ مدینہ شریف جدوں قافلہ پہنچیا بڑے دردناک احوال، اللہ اکبر۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا مدینہ شریف وچ 2 واری قیامت آئی، یا ادو جدوں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم آپ اس دنیا تو پردہ فرما گئے، یا اس وقت مدینہ شریف قیامت آئی، یا اس وقت جدوں امام زین العابدین واقعہ کربلا تو بعد مدینہ شریف آئے۔ غیب تو رون دیاں آوازاں سنیاں گئیاں، جنہ دے رون دیاں آوازاں سنیاں گئیاں۔ ایک قیامت دا سما، حضرت امام زین العابدین آپ بہت کم لوگوں سے ملتے تھے، بہت کم لوگوں سے گوشہ نشین رہتے تھے، گوشہ نشین، تنہائی میں اللہ کی عبادت، اور مسکراتے نہیں تھے۔ آپ کے صاحبزادے امام باقر علیہ السلام، آپ نے عرض کی ابا جی آپ کو کبھی ہنستے نہیں دیکھا، آپ نے فرمایا بیٹا جو کربلا میں نے دیکھا ہے اگر تو دیکھ لیتا تجھے بھی کبھی ہنسی نہ آتی۔ علماء نے لکھا ہے 5 اشخاص، 5 ہستیاں دنیا وچ بہت روئیاں ہیں۔ ایک حضرت سیدنا آدم علیہ السلام زمین تے آ کے بہت روئے نے، دوجے حضرت یحییٰ علیہ السلام اللہ دے خوف تو بہت روئے۔ علماء نے بیان فرمایا تیجی حضرت سیدنا یعقوب علیہ السلام حضرت یوسف علیہ السلام دی جدائی وچ بہت روئے نے، سال ہا سال روئے نے، 40 سال تک روئے نے۔ چوتھی حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی وفات تو بعد بہت روئیاں نے۔ پنجویں امام زین العابدین واقعہ کربلا تو بعد مدینہ منورہ وچ آ کے بہت روئے نے۔ لوگاں نے پوچھنا حضرت انہاں کیوں روندے ہو؟ آپ نے فرمایا او لوگوں یعقوب علیہ السلام اللہ دے نبی دا تے ایک یوسف جدا ہویا، آپ تے 40 سال روندے رہے، میریاں اکھاں دے سامنے میرا سارا کنبہ قربان ہویا ہے، اس واسطے رونا وا دکھیے دا
दुख दुखिया जाने दुखिए दा दुख दुखिया जाने ते सुखिए नो की खबरां टुर जांदे ने प्यार जिना दे ओ रोंदे तक तक कबरां। आपने फरमाया हजरत यूसुफ अलैहिस्सलाम याकूब अलैहिस्सलाम दा ते एक यूसुफ जुदा होया ते 40 साल रोंदे रहे, मेरा तो सारा कुंभा कुर्बान होया है। अल्लाहु अकबर अल्लाहु अकबर। ऐसी आजमाइश नहीं आई किसी ते, बोलो ऐसी आजमाइश नहीं आई किसी ते हकीकत है नहीं आई, लेकिन खुदा दी कसम ऐसी इज्जत और शोहरत भी किसी को नहीं मिली। ऐसी अजमत मशरक मगरब शमाल जनूब वेखो हर पासे आप दा चर्चा हो रहा है, आले रसूल दी अजमत दे झंडे लहरा रहे हैं। अल्लाहु अकबर। यजीद दे जुर्म, यजीद दे जराइम, यजीद बेईमान 3.5 साल सिर्फ हुकूमत की थी यजीद ने। किन्ने? 3.5 साल, तकरीबन 3.5 साल। 39 साल दी उम्र च मर गया, 39 साल दी उम्र। लेकिन ऐसे ऐसे जराइम, ऐसे ऐसे जुल्म, मदीना शरीफ ते हमला करवाया। 63 हिजरी विच जो आले मक्का मदीना दोवें शहरां वाले जो खिलाफ हो गए, यजीद दे बड़े सख्त खिलाफ हो गए। इतना जुल्म आले रसूल ते और इमामुल अंबिया दी औलाद नूं प्यासा रख के शहीद कर दिता गया। दिन दिहाड़े आले मदीना खिलाफ, आले मक्का खिलाफ यजीद ने मुस्लिम बिन उकबा दी सरबराही विच 10,000 दा लश्कर रवाना किया। जाओ मदीना आलियां नूं समझाओ, अगर बाज आ जान तो ठीक, अदरवाइज मेरी मुखालफत अगर बाज ना हो ते मदीना शरीफ ते हमला करो, जिन्हें भी हो सकता है सारे इख्तियार ने तुहानू। जाओ मुस्लिम बिन उकबा दी सरबराही में जो 40,000 10,000 दा लश्कर मदीना शरीफ वाल रवाना होया। मदीना शरीफ ते आके इस लश्कर ने जो हमला किया, कत्लो गारत दा बाजार गर्म किया, सहाबा नू शहीद किया, ताबईन नू शहीद किया, 1000 औरत दी आबरू रेजी की गई। इतना जुल्म, इतनी ज्यादती मदीना शरीफ। और फिर मस्जिद नबी विच घोड़े बनने गए। ओ मदीना जिदे बारे मेरे और तुहाडे प्यारे करीम आका अलैहिस्सलाम ने फरमाया, मन खाफ अहलल मदीना फ़अलैहि लानतुल्लाहि वल मलाइकति वन नासि अजमईन। फरमाया जड़ा मदीने वालियां नूं डराए धमकाए ओदे ते अल्लाह दी लानत, फरिश्तियां दी लानत, सारी दुनिया दी लानत। हुजूर दे गुलामों अंदाजा करो, जड़ा मदीने वालियां नूं डराए ओदे ते अल्लाह दी लानत, फरिश्तियां दी लानत, सारी दुनिया दे लोकां दी लानत। ते जड़ा कत्लो गारत करवाए, जड़ा कत्लो गारत करवाए। और मस्जिद नबवी की ऐसी बेहुरमती कभी नहीं हुई। 3 दिन तक ना कोई अजान देने के लिए आया, ना कोई नमाज पढ़ने के लिए आया। लेकिन हजरत सईद इब्ने मुसय्यब बड़े मशहूर ताबई ने, आपने फरमाया 3 दिन ना कोई बाहरों अजान देन आया, ना कोई मस्जिद नमाज पढ़न आया। लेकिन 3 दिन फरमाया बराबर जो नमाज का टाइम आना ते अजान दी आवाज भी आनी, नमाज दी आवाज भी आनी। जिधरों आवाज आ रही है, जिधरों जमात दी आवाज आ रही है, अजान दी आवाज आ रही है, मैं उधर गया वेख्या कब्र रसूल चो आ रही। अल्लाहु अकबर। आले मदीना ते ए हमला यजीद ने करवाया। फिर आले मक्का वाल मक्का शरीफ ते जाके ऐसे लश्कर ने फिर हमला किया। मिंजनीक के जरिए पत्थर बरसाए, मिंजनीक के जरिए हरम काबा मुताफ तवाफ करने वाली जगह पत्थरों से भर गई। पत्थर से पत्थर टकराया, चिंगारियां निकली, आग लग गई। बैतुल्लाह शरीफ को आग लगी, गिलाफ को आग लगी, छत को आग लगी। छत में वो सींग जो हजरत इस्माइल के फिदिये के तौर पे जन्नत से दुम्बा आया था, उसके सींग दफन थे। छत जल गई, सींग वो जल गए, गिलाफ जल गया। अल्लाह का करना ऐसा हुआ, इधर गिलाफ को आग लगी, उधर यजीद को पुरअसरार बीमारी लगी, वो दिमश्क में मर गया। उधर यजीद मरिया, इन्हां मुहासरा खत्म किया यजीदियां कि जिदे वास्ते असी अल्लाह दे घर दी बेहुरमती कर रहे हैं, वो बेईमान ही नहीं रहा, तो असी की करिए। ये भाग गए, ये दौड़ गए। मदीना शरीफ थे हमला यजीद ने करवाया। बोलो किन्ने करवाया? और मक्का शरीफ थे हमला किन्ने करवाया?
اللہ اکبر، کیسا وقت آ گیا. یزید حمایتی بھی موجود نے معاشرے. یزید حمایتی، کاش اج کوئی حضرت عمر بن عبدالعزیز ہوندا، کاش اج کوئی حضرت عمر بن عبدالعزیز جیسا حکمران ہوندا اور یزید دے حمایتیاں دی بینڈ بجاندا. حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے سامنے ایک بندے نے یزید نو امیر المومنین کیا، صرف اگے گل نہیں کیتی اجے، صرف اینا کیا کہ یزید امیر المومنین ہے. آپ نے فرمایا اس بے ایمان نو پکڑو 20 کوڑے مارو. ایدی ہمت کیویں ہوئی ہے؟ یزید لعین نو، یزید بے ایمان نو امیر المومنین کہے 20 کوڑے مارو. کاش اج کوئی عمر بن عبدالعزیز ہوندا. تے یزیدیاں دا سنو، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں جڑے یزیدی نے نا حدیث پاک پڑھ دے، ایک حدیث پاک پڑھ دے. بخاری شریف کتاب الجہاد وچ اے روایت موجود ہے. نبی پاک نے فرمایا اول جیش من امتی یغزون مدینہ قیصر مغفور لہم. توجہ نہ سننی ہے گل. فرمایا میری امت دا وہ پہلا لشکر جڑا قسطنطنیہ تے حملہ کرے گا وہ بخشیا ہویا ہے. بولو او بخشیا ہویا ہے. یزیدی کہندے نے یزید اس لشکر چ شامل سی، لہذا نبی دی حدیث دے مطابق یزید تے بخشیا ہویا ہے. تے تسی کل اعلان تان کر دیو. ادھے دو جواب. پہلا جواب کہ یزید اس لشکر چ شامل، بولو اس لشکر شامل، اس لشکر دے سربراہ سن حضرت سفیان بن عوف. جس لشکر نے پہلا حملہ مدینہ قیصر تے کیتا نا قسطنطنیہ تے، پہلے حضرت سفیان بن عوف رضی اللہ تعالیٰ عنہ. یزید اس لشکر دا سربراہ، نہ سربراہ سی نہ وہ شامل سی. نہیں جی شامل سی. میں کہا چلو بالفرض والمحال شامل سمجھ لو. حضور علیہ السلام نے فرمایا جڑا حج کر کے آئے او دے سارے گناہ معاف، لیکن جڑا کسی دا پیسہ کھادا ہوئے او معاف، او نہیں جو معاف ہوندا. قرضہ معاف نہیں ہوندا، حج دے نال باقی سارے گناہ معاف. ہن کوئی بندہ حج کر کے آئے تے آ کے ٹھگی شروع کر دے، ڈاکہ زنی شروع کر دے، ظلم و زیادتی شروع کر دے، لوگ انہوں سمجھان جان کے یار کوئی خدا دا خوف کھا، او کہے جی میں تے بخشیا ہویا ہوں. میرے بارے تو حضور دی حدیث ہے کہ بندہ حج کر کے آئے تو گناہ میں تو پاک ہو جاتا ہے، میں تے بخشیا ہویا ہوں. تے او دی دلیل ٹھیک ہوئے گی؟ کیوں جی بولو، او دی دلیل ٹھیک ہوئے گی؟ او بھئی حج نال پچھلے گناہ معاف ہوئے. بولو حج نال. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حج ہوئے یا جہاد ہوئے، اگر بندہ کوئی حج کر کے آندہ ہے یا جہاد کر کے آندہ ہے پچھلے گناہ معاف ہوندے نے. لیکن اگر آ کے بندہ پھر گناہ شروع کر دے او دا حساب رب العالمین دی بارگاہ وچ بندے نو دینا پوے گا. ایہی حالت ہے یزید بے ایمان دی. اگر بالفرض والمحال پہلے لشکر وچ یزید نو شامل سمجھا جائے جنہیں قسطنطنیہ وچ حملہ کیتا سی، لیکن اس دے باوجود بھی یزید دا چھٹکارا نہیں مل سکدا. او دی وجہ اے یزید بے ایمان نے جدوں اقتدار ملیا یزید نو، جدوں قابض ہویا اقتدار تے امام عالی مقام نو، نواسہ رسول نو، جگر گوشہ بطول نو، اور 61 ہجری وچ 10 محرم وچ 72 افراد شہید کیتے. پیاسے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی اولاد تے ظلم کیتا، زیادتی کیتی، سراں نو نیزے تے چڑھایا، جتوں تک ہو سکدا سی ظلم دی انتہا کر دیتی. مدینہ شریف تے حملہ یزید نے کروایا، مکہ مکرمہ تے حملہ یزید نے کروایا. کیڑے منہ نال یزید دی وکالت کر دیو، کیڑے منہ نال یزید دی حمایت کر دیو. ان اللہ علی کل شیء قدیر تعز من تشاء وتذل من تشاء وترزق من تشاء انک علی کل شیء قدیر. یزید دے جرائم دی فہرست بڑی لمبی ہے. بولو جرائم دی فہرست بڑی لمبی ہے. جاؤ ویکھو نظر مار کے، کوئی تو انو یزید نام دا بندہ کدی زندگی چ نظر آیا ہوئے؟ ہے کوئی بندہ جنہیں کدی یزید نام دا بندہ نظر آیا؟ تے کوئی نہ کوئی تو انو علی حسین ضرور نظر آئے گا. جنہوں سمجھ آگئی ہے اینڈ تک کہو سبحان اللہ. تانو محمد حسین کوئی نہ کوئی ضرور نظر آیا ہوئے گا. تانو خادم حسین ضرور کوئی نہ کوئی نظر آیا ہوئے گا. فقیر حسین صاحب تے سامنے بیٹھے
اے میرے دوست فقیر حسین نام دا بندہ تانوں ضرور نظر آئے گا. تو پھر نتیجہ کی نکلیا 3.5 سال بے ایمان نے حکومت کی تھی تے ظلم دی انتہا کر دیتی. جس حکومت نو بچان واسطے ہر اقدام کیتا مدینے تے حملہ مکہ تے حملہ تے نتیجہ کی نکلیا اللہ جسے زندہ رکھتی ہے کربلا جو رہا تو نام حسین حسین منی و انا من الحسین جو رہا تو نام حسین گلی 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 نگر نگر بستی بستی شہر شہر جو رہا تو نام حسین جو رہا تو نام حسین کا جسے زندہ رکھتی ہے کربلا ایک باری جو رہا تو نام خدایا بحق کے بنی فاطمہ کے برقول ایمان کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست و دامان آل رسول اے مولا تیری مرضی ہے میری دعا قبول کریں یا نہ کریں پر ایک دعا ضرور قبول کری میدان قیامت وچ آلے نبی دے غلاماں دے قدماں وچ ساڈا حشر کر دیویں جو رہا تو نام حسین اللہ تعالیٰ حسین دی محبت وچ زندہ رکھے اور دنیا تو لے جاوے دعا کرنے بڑا قبولیت دا ویلا ہے جو رہا تو نام جو رہا تو نام جو رہا تو نام حسین حضرت امام حسین کا نام ہمیشہ آسمان پہ چمکتا رہا جنہیں پیاسے شہید کیا گیا ان کے نام چمک رہے ہیں اور پینے والے بے ایمان آج ذلت کی موت یزید کی نسل نظر ہی نہیں آئے گی اگر کبھی کہیں کسی کی ہو بھی یزید کے بیٹے بعض علماء نے لکھے ہیں 12 بیٹے کتنے بولو 12 بیٹے لکھے ہیں مورخین نے یزید کے 12 بیٹے تھے لیکن آپ کو اگر کتے ہوئے بھی تو انہیں دسنا نہیں تمہیں اودی نسل لیکن حضرت امام حسین رضی اللہ عنہ کا صرف ایک زین العابدین بچا صرف ایک آج گلی گلی میں حسینی آپ کو نظر آئے آل رسول نظر آئے گی اولاد رسول نظر آئے گی اور انشاءاللہ تعالی ان کی خیرات ان کی نسبت سے اللہ تعالی ہمیں برکتیں عطا کرتے ہی رہے اب ایک